تھوڑی دھلیاں لے دے چاہیتے شاعر تھوڑی بربود تالیاں دی گونجے چھڑے دے تشریف فرما چکے ہیں جناب بھائی عابدین ڈلی سے بسم اللہ الرحمن الرحیم میں تمام دوستان پیاوہ ممنون مشکور سب تو زیادہ میں اپنے بھائی محمد احسان سرگودے تو آئے مہمان دا بے حد ممنونہ کہ وہ اپنے قیمتی وقت چوں ساڑھی حاضری شامل ہے اور اس کے بعد استاد حاجی محمد لطیف صاحب میں نے ممنون مشکور اپنے استاد محمد رمضان صاحب جانی صاحب ناظر صاحب تمام براواں دا کہ دو چار دوڑے عرض کرے ساں کہ بختاں وعدے نال غریب تے کر لینا بختاں دی بیلیا لو وچ وعدے نال غریب تے کر لینا بختاں دی بیلیا لو وچ کیوں کوڑ تے ابو ٹال چھوڑی نہ کوئی بشر جیا بھی جو وچ اور گال کہیں بھائی وال نو ڈھکلی نہیں میں نو سٹنا ہجر دے کھوے اس سے دکھ تو جگر چریندہ راندہ ہے پئی آرانیاں حسنہ روے کہ دلہ سٹ گت کھاتا سنگتان دا پنج سکدے آوار نمائی دلہ سٹ گت کھاتا سنگتان دا پنج سکدے آوار نمائی نو کتھے پیار دے کوٹھے پیر سکدے نو ہوئے شوق نہ جدن دعائیں تے ہکو مانو آج قول بزرگاں دا کار ویندیا ڈھیر سلائی نو کتے آبو ہلکے ہو جانی نو معاف کری دے سائیں تے جدہ کہیں انسان دے بختانو آدھی دیئے سیت پروڑے جدہ کہیں انسان دے بختانو آدھی دیئے سیت مروڑے غربت تے ہور تو کسیاں دے وقت کوئی نہ لگدا ساڑے تے دکے جل جل آبو سنگتاں دے ہوڑ کڑیا آن نچوڑے اور گوڑ جڑائی گوڑ گھتے آئی مٹھے نہیں ہوندے کھو ہوئے جڑے کھوڑے تے چنگے آدھے جدن میں لڑ لگیے ادا چانا ڈھیر ہوئے دن بندہ سلج زمانے چوہندہ ہے کافی دور انیر ہوئے دن اور چنگا لگدا موڑے نال ہوئے دشمن بھی زیر ہوئے دن جڑے کدی نہ ابو جالچ بولے وہ گدڑ بھی شیر ہوئے دن اجازت رہ سجراب